جے اندروں مضبوط نہ ہوئے تے چلے بھی کم نہیں دے او جے اندروں مضبوط نہ ہوئے یارو چلے بھی کم نہیں دے تے عملہ والے لنگ جاتے غافل ہوتے کھاندے وہ ڈبن نہیں دیندے محمد بخشا تے کامل پیر جنا دے تے جنا عشق نمازاں پڑھیاں تے او کدے نہیں مردے او ولیاں دے درباراں تے یارو رہندے نے دیوے پل دے مجلس صحبت پیر میرے دی بہتر نفل نمازوں ایک سخن شریف نالا وہ کردائے محرم رازوں تے او پرونا بھکھا رہندا او جیڑا تو گھراں دا سانجا پاسا رکھ لے ہیرے یا کھیڑے یا رانجا تے بٹیاں میرا والیا سایاں رب غریب نوالا اپنے فضل کرم تھی کھولی مولا رحمت دا دروازہ ہو کنجراں دی لکھ سیوا کریے تے اوڑکھ رہن پر آئے چھتر تھور دی راکھی کر کے تے امب کسے نہیں پائے ہو کئی بندیاں عادت بسم اللہ سائیں جی اسانو کوئی لبیا نہیں اوے او دی کھوج وچ کھوٹ ہوندی ہے میاں صاحب فرماندے نے لوڑن والا اور ریانو خالی لوڑ کیتی جس سچی او لوڑ کریندا جو مڑ آیا تے لوڑ او دی گن کچے میاں صاحب نے اپنے ایک مرید نو پانی لین کر لیا وہ کسی وقت دی پیسی چاچا وہ تے ایک بی بی بڑی سونی بیٹھی وہ مرشد دا فرمان بھول گیا تے بی بی نو ویکھن لگ گیا میاں محمد بخش سرکار فرماندے نے بڑی دیر ہو گئی ہے بندے نو پانی لین کر لیا سی آیا نہیں تے میاں صاحب نے جس نے پیچھا کیتا نا تے وہ سونی جی عورت والا جو ویکھی جا رہا انہیں اتے کانڈ تے ہاتھ دے میاں صاحب جا کے رکھیا نا تے کہندے نے او سونی شکل تے عاشق ہونا ایک آدھی جنے آئی او عاشق ہو اس سونے دا تو
تے جس نے شکل بنائی نہ رو اڑیے نہ رو اڑیے نہ رو اڑیے کر کچھ عقل شدینے پرواہ نال یاری لا کے وہ پیندے نے دکھ سہنے بے پرواہ نال یاری لا کے تے پیندے نے دکھ سہنے صبر نہیں رچدا نہیں ایک کٹ بندے سمجھے رہے امام حسین لاجپال نو صابر کہنے ہیں نا اسی مینوں رب کعبہ دی عزت دی قسم ہے امام حسین صبر دے مقام تو اگے دی کھیڑ ہے تے میاں صاحب ہن غور کریا جے توجہ کریا جے پڑھے لکھے لوگ تشریف فرماؤ میاں محمد بخش سرکار فرماتے نے او عشق اندر عشق اندر صبر نہیں رچدا سورج میل نہیں لگدی وہ سکا روح نہیں کر سکدا تے پردہ پوشی اگ دی ہر موری وچ انگل دینا اے نہیں کم چنگیرا او متاں کوئی اگے بیٹھا ہووے تے باشک ناگ وڈیرا تے خش خش جنہ قدر نہیں میرا میرے صاحب نو وڈے آیاں او میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھائے سایاں میں نیویں ہے میرا مرشد اوچا تے میں اچھیاں دے سنگ لائیاں او صدقے جاواں اینا اچھیاں تو میں تے جنہ نیویاں نال نبھائیاں میں بابا جی بندے ایک دوجے نو پیڑا کیوں کہندے نے اے کی مطلب میں کہا جے سنی ہوے تے انہاں نو کہندا او ہوے تے انہاں نو کہندا ایک دوجے نو کہندے نے اگوں مینوں فقیر پتہ کہندے نے کہندے عرفان انصاری انج دیاں گلاں او کردا جنوں اپنے آپ دا پتہ نہ ہوے تے میاں محمد بھائی پتہ کی کہندے نے انہاں گلاں تھی کی لبدا عیب کسے دا کرنا اپنا آپ سنبھال محمد وہ جو کرنا سو پر نا اپنا آپ سنبھال محمد ہندی قوت زور نہیں لایا تے بیٹھے من رضائیں او پانی با
ਪਿਆਸੇ ਤੁਰ ਗਏ ਤੇ ਦੀਨ ਦੁਨੀ ਦੇ ਸਾਂ। ਹਜ਼ਰਤ मोहतरम मियाँ साहब का कलाम ही हो गया। मैं हुण एक दो बंद सुल्तान बहु सरकार दे बाबे 5 मिनटां च हाज़री जी 5 मिनट मैं सदके जावां। बहुत सोहना सुनिया, तुसां बोर नहीं होण दिता मैनू। लो जी मैनू तुसां नहीं बोर होण दिता। क्या बात है तुहाडी। 5 मिनट की हाज़री। एक बंदा दरवेश कोल गया, कहंदा बाबा जी ए महरां नूं लोग अराइयां नूं बड़ी मुहब्बत नाल मियाँ साहब कहंदे ने ते मसीत दे मौलवी नूं भी मियाँ कहंदे ने। बाबा जी ये मियाँ किवें बणीदा है? ले भी इज्जत दा लफ्ज़ है ना, मियाँ इज्जत दा लफ्ज़ है। अगर राइयां नूं कोई मियाँ साहब कहंदा ते इज्जत नाल ही कहंदा ना, ते मसीत दे मौलवी नूं अगर कोई कहंदा ते इज्जत नाल कहंदा। वो एक मरीद सी खैड़े पै गया, कहंदा बाबा जी ये मियाँ की हुंदा ते बणीदा किवें? अगों दरवेश की फरमाउंदे ने, सुन ओ मियाँ बनन सुखाला ना कहंदा एडा सौखा नहीं कि ओ मियाँ बनन सुखाला नायो जिदी मैं मर गई हो मियाँ। ओ कुदरत ने सब पैदा कीते ते की उच्चा की नीवा